بچے ہو صدقے جاواں سبحان اللہ میں ایک باریک جی گل کرنے لگا یہ جڑے پانچ مبالے آئے نا انہیں ثابت کرنا ہے کہ اللہ ایک ہے گواہی دینی ہے پی اللہ ایک ہے بولو گواہی دینی ہے پی اللہ ایک ہے کدوں کدا ایک ہے جدوں دا ہے انہیں گواہی دینی ہے پہ جدوں دا وہ ہے ادوں دا ایک ہے گواہ وہ ہوتا ہے جہاں ادوں کا جانتا ہو جدوں کا کوئی ہوئے رات میرا پنجویں جپریشن ہوا سی سیالکوٹ تو پنجویں جماعت چ پڑھتا سمے باہٹ کی میری پیدائش ہے باہٹ سے پانچ ستاٹ سے میرا آپریشن ہوا سی اے بندے سیالکوٹ سے بیٹھے ہو کوئی بندہ گواہی دے سکتا ہے یہ تو ہوا سی جہے بندے میرے آپریشن کی گواہی نہیں دے سکتے وہ محمد کے آپریشن کی گواہی کرے گل سچی ہے بھی اکمل شاہ صاحب نے میرا تعلق بنے بنیا ادو جدو میں سپڑھ لگا شریف شاہ صاحب کا تعلق بنیا کدو جدو میں سپڑھ لگا ملک صاحبان کا واسطہ ادو بعد بنیا کدو جدو یہ مجھے مولوی سمجھنے لگے نا مجھے تو چکی پہلے نہیں ہوتی سی یہ مطلب یہ نکلے ہاں کہ میرا تھوڑا تلک بنے ہیں لیکن مولوی جدو بنے ہیں وہ پنجویں جماعت کے ویلے تھی موجود ہی نہیں سو اتنے گواہی کدی دیں گے گواہ وہ بنتا جا موقع سے موجود ہوئے آل محمد دیا زندگی تریٹ پاٹ سے منتبک نہ کری وہ پانچ گواہی دین آئے نے جدوں کا ہے اسی جان لیا کیا بات ہے یہ جدوں کا ہے جاننے آئے جدوں تک رہے گا اسی گواہی دینا یہ ایک رہے گا یہ مطلب ادو دینا جدوں کا وہ ادو تک رہن گے جدوں تک وہ سر اٹھانا انہیں صدیقوں بطور شامل بولو اچھا آج آتے تطہیر آئی ہے ماں یرید اللہ یذہب عنکم الرجس اس چادر دے وچ بی بی موجود سی کہ نہیں یہ مطلب اللہ دی صداقت دے معیار دے وچ بھی بطول ہے اللہ دے طہارت دے معیار وچ بھی بطول ہے بہت شکریہ تیسری گل اور یہ آیت درود آئی ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کہ درود واجب مومنہ تے انہیں درود والے وچ بطول ہے کہ نہیں ہے وہ جنہاں دی مودت واجب ہوئی ہے وہ لا سالوں کو ملا ہے آج نہ ملا محبت تو پھر قربا ان بطول ہے کہ نہیں ہے ہوں میں کفر دس لگا الرجال قوامون علی النساء بطول قرآن دی نظر چ صداقت اللہ دی نظر جڑے صدیق نے انہاں وچ بھی موجود ہے اللہ دی نظر جڑے پاک نے انہاں وچ بھی موجود ہے اللہ دی نظر جنہاں تے درود ہے انہاں وچ بھی بطول موجود ہے اور اللہ دی نظر جنہاں دی محبت واجب ہے انہاں وچ بھی بطول موجود ہے اے دی شادی او دے نال تھبدی ہے جڑا چوہاں تھاواں تے وچ شادی وہ فبدی ہے یہ حاکم ہو سکتا ہے بس سچے جا اس بیبی تے حاکم ہو سکتا ہے جڑا چواں احاطیاں وچ موجود ہو لہذا مبالے وچ بھی علی موجود ہے بولو اچھا طہارت والے ہاتھے وچ بھی علی موجود نے جنہاں تے درود ہے انہاں وچ بھی علی موجود نے اور جنہاں دی مودت واجب ہے علی موجود نے تمہید مکمل ہوگی دو جملے تک قبلہ اجازت ہوں میں دعوت فکر دے رہا مناظرہ نہیں دعوت فکر دے رہا دعوت فکر چ لڑائی نہیں ہوتی سوچن دی دعوت دے دی جب سوچن دی دعوت دئیے پھر ہتھی نہیں پہ انہوں سوچن دے دے انہوں سوچن دے دے اجاز بلوچ صاحب نے سوچن کا موقع دینا چاہیے سر جدو سوچن دا موقع دیئے پھر لڑائی نہ تھی توجہ رکھنا عزیزہ نے گرامی اے باہر نکلو گے تو پتہ لگ توجہ ہے میں دعوت فکر دے رہا دعوت فکر ہے میں
کہ نبی زادی ہوئے مصطفیٰ دی بیٹی وہ صداقت وچ بھی موجود ہے، طہارت وچ بھی موجود ہے، مودت وچ بھی موجود ہے، تے درود وچ بھی موجود ہے. نبی زادی دی شادی وہ ہو سکتی ہے جڑا درود وچ بھی موجود ہوئے، جڑا صداقت وچ بھی موجود ہوئے، جڑا طہارت وچ بھی موجود ہوئے، جڑا مودت وچ بھی موجود ہوئے. ہوں تاب تے فکر ہے انہاں سنت دوستان جڑے اپنے ذہن سمجھتے ہیں کہ نبی دیا ترے بیٹیاں زہرا تو بڑیاں بھی ہے سن. اج دی مجلس ایتھے مکرنا چاہیے. جڑے سمجھتے ہیں کہ بتول دیا بڑیاں بھیڑا بھی ہے سن، دسن وہ کہڑی بی بی وچوں نے؟ جناب خدیجہ وچوں تے نبی پاک وچوں؟ اے بتول بھی خدیجہ تے نبی پاک وچوں. میں سوال حل کرن لگا الجبرے آنگو تے گسا نہ کریا جے تسی بیٹھے ہو شیعہ تے گرم تو آگے ہون لگیا پتا نہیں لگتا. سانو تسی آن دے ہو پہ یہ تھے تیان نڑ پڑیا جے آوے کھا جے یہ تھے بڑا ماحول چنگا جے. ٹھیک ہے یہ پھر زاکران میں حرام ہے نا وہ خوب بھی پڑ جاندے تھے چونہ بھی پڑ دے سد کے جاما. صرف سانو قابو چ رکھو سانو. سانو قابو چ رکھو. سانو قابو چ رکھنا چاہیے جو جو مرضی کوئی کرے. میرے عزیز دوستوں توجہ رکھنا، نبی پاک دیاں چار بیٹیاں جنہ دوستاں دے نزدیک ہیں نوجوانوں ذرا دھیان نال سن، وہ آندے نے بتول دے علاوہ ترے بیٹیاں نبی دیاں موجود سن کدے وچوں؟ حضرت خدیجہ وچوں. اے دا مطلب ہے ہن میں سوال حل کرنا گا الجبرے نوں. الجبرے دے سوال دا شاید کوئی پتہ لگدا کی ہے تے کی او پھر کیتا جاندا ہے کہ فرض کیا کہ لا کی قیمت دو. ایتھوں شروع ہوندا فرض کرن تو سوال حل ہو جاندا ہے. وہ جڑا فرض کیتا ہوندا پھر مک مک جاندا ہے. جنہاں الجبرا پڑھیا نا چھویں چ بھی انہاں نال میری گل، وہ جڑا فرض کیتا ہوندا ہے وہ مک مک جاندا ہے، وہ دا وجود کوئی نہیں رہندا، وہ صرف فرض کیتا ہوندا. فرض کیا کہ نبی کی بیٹیاں چار ہیں. پھر گھبرا گا میں فرض پیا میں تو انواں کہ حوصلے نال سنو. میں فرض پہ کرنا فرض کیا کہ نبی کی بیٹیاں چار تھیں. فرض کیا وہ جڑا فرض کیتا ہوندا وہ ایویں ہوندا ہے. ہائے ہائے وہ جڑا فرض کریدا ہے نا وہ ایویں کریدا. سوال حل کرن واسطے ہے نہیں چار ہے ایک ہی ہے. میں فرض پیا کرنا فرض نہ کرا تو سوال کیویں کڈو؟ فرض کیا کہ نبی کی بیٹیاں چار تھیں. وہ جڑیاں ترے دستے نے وہ جناب سیدہ تو وڈیاں دس دے. بولو یار میں فرض کیتا ہے تے تسی قبر آ گئے. اے تواڈے ایمان دی دلیل ہے پہ تسی فرض بھی نہیں کرنا چاہندے. ہائے ہائے تواڈے ایمان دی دلیل. ہن تواڈی چپ تے میں راضی ہاں. مولوی ذاکر پریشان ہوندا نا بندے تے چپ کرن تو. ایتھے میں اندر راضی پیا ہوں کہ میں فرض پیا کرنا تواڈا فرض کرن تے بھی دل نہیں کردا. تسی فرض بھی نہیں کر سکتے کہ بطول تو بھی کوئی وڈی ہو سکتی. سر اٹھاؤ میرے نام سد کے جاوا. واہ واہ جی سبحان اللہ. بندے فرض کرن تو بھی تنگ نہ. میں حل کرن واسطے شاہ جی میں پانچ بجے جناب نے نمبر دے دے پانچ بجے. ٹھیک ہے چودہ منٹ بعد بے فکر رہے تو جو ہے جناب مینو احساس رہتا جی پڑھنا اتوار بھی. عزیزہ نے گرامی قدر فرض کیا کہ نبی کی چار بیٹیاں تھیں. فرض کیا پھر پیڑے پی جاندے میں فرض پیا. فرض کیا ہے نہیں. اگر نبی دیا چار بیٹیاں سن ترے تے بی بی تو وڈیاں دس دینا. بولو وڈیاں دس دینا. پچی سال دی عمر چ نبی دی شادی ہوئی. بولو ہوئی. اعلان نبوت ہویا 15 سال بعد. اعلان نبوت ہویا 15 سال بعد. 40 سال سرکار دو عالم دی زندگی مبارک ظاہری سی جدو اعلان نبوت ہویا. اس اعلان نبوت تو بعد انہاں وچوں دو بیبیاں نوں طلاق دے چھڑی ابو لہب دے پتراں نے اعلان نبوت دی وجہ تو.